اقبال کہندا چیست یاراں بعد ازاں تدبیر ما رخ سوئے میں خانہ دارت پیر ما. اقبال کہندا اس میں سر ماراں دیوار نال جنہ سانو سدھے راہ لانا سی میں ویکھیا تے منہ چھپا کے آپو ڈنگے راہ جا رہے سی. اقبال کہندا اساں کی کریے جناب. ہاں جی شیخ در عشق بتاں اسلام باخ رشتہ تسبیح زنار ساخت. اقبال کہندا شیخ سمراد مولوی کہندا انہاں وی عشق بتاں دے عشق وچ اپنا ایمان ویچ دتا انہاں اپنا تسبیح دا دھاگا کڈ کے وچ جنجو پا لیا. جو آئے بھی کہندے نے اتحاد امت کی بات کرتے ہیں اینج کرتے ہیں جناب. اے لوگ کی سمجھنا سا اسلام دا کم نہ کیتا کم نہیں ہونا. نا اقبال کہندا جدو ابو جال تے ابو لہب اورا کہندا سی کم نہیں کرنا پھر کم نہیں ہویا. اقبال کہندا بلال از حب صہیب از روم اور سلمان از فارس اور ابو لہب از مکہ اینچے بولا جبیز. انہیں کہا جاتا ہے نا کم نہیں کیتا تے رب نے کم واسطے بلال نو حبشے تو بلا لیا سلمان نو فارس تو بلا لیا اور صہیب نو روم تو بلا. میں میرے نبی دا کم کرو تسی گل کر رہے ہو ایویں جناب. پتہ ہے حضرت عمر دا جنازہ کنے پڑھایا؟ حضرت عمر دا جنازہ صہیب رومی پڑھایا. اے حضرت عمر دسیا جڑا سب کچھ چھڑ کے ہاں بڑے بڑے صحابہ موجود عثمان غنی موجود حیدر کرار موجود ابو عبیدہ بن جراح موجود عبد الرحمن بن عوف موجود سعد بن ابی وقاص موجود خالد بن ولید موجود حضرت شرحبیل موجود حضرت کاکا موجود حضرت مسنہ موجود حضرت زبیر بن عوام موجود بڑے بڑے شیر موجود لیکن فرمایا میرا جنازہ صہیب رومی پڑھائے گا. دسیا کہ قیامت تک جڑا چھڑ کے آ جائے نا سب کچھ اسی انو انج عزت دینے ہوندے تو انج عزت دینے ہوندے اسی. تو پتہ ہے رسول اللہ نے سپہ سالار کینو بنایا لشکر اسامہ وچ اسامہ بن زید نو اودے انہاں دے تحت چاروں یار وی سن تے خالد بن ولید وی سن تے انہاں دی عمر کتنی سی 18 سال نہیں بندی تے فرمایا سارے دی سربراہی اسامہ بن زید کرے. گاؤں جی اے اقبال کہندا تا امین حق بحق داراں سپرد اور بندگارا مسند خاکاں سپرد. اقبال کہندا بڑی بڑی دنیا آئی جنہیں غریباں دیاں گلاں کیتیاں لیکن حضور آئے تے حضور نے غلاماں نوں بادشاہاں دی سیٹ اتے بٹھا دیا. اے رسول اللہ دی صرف گل کائنات حضور دیاں گلاں کرو. وہ جو نہ تھے تو کچھ نہ تھا اور وہ جو نہ ہو تو کچھ نہ ہو جان ہے وہ جہان کی جان ہے تو جہان ہے خلق سے اولیاء اولیاء سے رسل اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی کلیم و نجی مسیح و صفی خلیل و ردی رسول و نبی عتیق و وسیع غنی و علی ثنا کی زبان تمہارے لیے.